فمن الله علينا ووقانا عذاب السموم إنا كنا من قبل ندعوه إنه هو البر الرحيم. حمد و ثنا، کبریائی، بڑائی، خدائی، تنہائی، بادشاہی، شہنشاہی اور ہمہ قسم دی وڈیائی اور بڑائی اللہ تبارک و تعالی دی ذات بابرکات واسطے، جس کائنات کا خالق، مالک اور قابض ہے، فعال لما یرید ہے اور علی کل شیء قدیر۔ درود و سلام امام الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، امام الثقلین، امام الشیخین، امام الحسن والحسین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار، میرے اور تواڈے دلاں دی رونق اور بہار، شہد نالوں زیادہ میٹھے اور گلاب دے پھل نالوں زیادہ خوشبودار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات واسطے، ذی وقار سامعین حضرات اور نہایت ہی ادب و احترام دے لائق میری روحانی، اسلامی، ایمانی ماؤں بہنوں اور بیٹی، قرآن پاک کا 27واں پارہ ہے اور سورت کا نام سورت الطور ہے۔ اللہ رب العالمین ارشاد فرماندے نے والطور، قسم ہے طور کی۔ یہ طور کیا ہے؟ طور پہاڑ کو کہتے ہیں، اور صحیح بات یہ ہے کہ یہ وہی طور پہاڑ ہے جس طور پہاڑ پہ اللہ تعالیٰ نے حضرت موسیٰ علیہ السلام سے کلام کیا۔ اس کو 4 طرح سے بلایا جاتا ہے، ادھر دیکھیں، طور، کوہ طور، اور اس کا تیسرا نام ہے والتین والزیتون، بولو والطور، یعنی اسے طور بھی کہتے ہیں اور کوہ طور یہ فارسی میں کہتے ہیں، اور سورہ 3 میں اس کا تیسرا نام ہے طور سینین، اور ایک اس کا چوتھا نام ہے طور سینا۔ اللہ تبارک و تعالی نے مصر شہر اندر، موجودہ جغرافیہ دے مطابق مصر شہر اندر جڑا طور پہاڑ ہے نا، جتھے اللہ پاک نے حضرت موسیٰ نال کلام فرمایا، اللہ پاک نے اس طور پہاڑ دی قسم اٹھائی، فرمایا والطور، قسم ہے طور پہاڑ کی، وکتاب مستور، اور قسم ہے لکھی ہوئی کتاب کی۔ قسم ہے طور پہاڑ کی اور قسم ہے لکھی ہوئی کتاب کی۔ تو جو مروا رکھنی، اے بخاری اندر روایت آتی، اور بیٹا سہولت واسطے تینوں سدیا ہے، پریشانی لیے نہیں سدیا، ایک جگہ تے آواز ہلکی کر کے کھلار دے میرا بیٹا۔ قسم ہے طور کی اور قسم ہے لکھی ہوئی کتاب کی۔ تو پھر میرے وال دیکھنا ہے، کیونکہ اج دا موضوع کوئی معمولی موضوع نہیں، جڑے ساتھی باہر حبس سے بیٹھے نے، مرد و خواتین نے، بالکل تانوں پتہ ہے سب نالوں زیادہ اجر کس گل دا ہے؟ دھیان نہ بہن دا۔ کھبے سجے گردنہ نہ مروڑو، جڑا آ رہا ہے جڑا جا رہا ہے چھوڑ دیو، توجہ میرے بھائی، یعنی ہمہ تن گوش ہو کے فرشتیاں چ بیٹھے ہو، اللہ دے قرآن دے سائے تلے بیٹھے ہو، ایک دعا نہ کر دیا
پچھلے جمعے ماشاءاللہ مدینے پاک سا، رسول پاک دے کول سا، اللہ تانوں بھی مدینے پاک مسجد نبی دے جمعے نصیب فرمائے۔ پھر جمعہ پڑھ کے رات میں مکے آ گیا، اللہ تبارک و تعالیٰ تانوں مکے دیاں بار بار زیارتاں نصیب فرمائے۔ کی برکتاں نے مکے مدینے دیاں، اللہ تانوں اوتھے جا کے چکھن دی توفیق عطا فرمائے۔ رب العالمین نے بڑے بڑے پہاڑ کی قسم چکی ہے، قسم ہے طور کی اور قسم ہے لکھی ہوئی۔ یار ترجمہ کلاس ہو رہی ہے بھائی، حدیث کلاس ہو رہی ہے، آپ مدرسے میں بیٹھے ہوئے ہیں، ایک رسمی شعر و شاعری اور خطبہ نہیں ہے، یہ پورا ایک سبق ہے۔ توجہ میری طرف، ایڈی وڈی صورت ہے کہ نبی پاک کہتے ہیں نا بڑا پیار کرتے سن۔ بخاری دیاں دو روایتاں پڑھ کے ترجمہ کرنا۔ حضرت جبیر بن مطعم فرماندے نے اے بدر دے قیدیاں چاہے سن مدینے تے آندے نے سب تو پہلی نبی پاک نے جڑی مغرب دی نماز پڑھائی نا تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مغرب دی نماز اندر یہ ہوئی سورہ طور دی تلاوت فرمائی۔ تے آندے نے میں سورہ طور نبی علیہ السلام کو سنی تے وقر الایمان فی قلبی کما ورد فی صحیح البخاری۔ آندے نے میرا دل ایمان نہ بھر گیا، انج کہ میرا جگر اٹھن لگ پیا۔ سورت کی سنی مینوں انج لگا کہ میرا جگر کتے پھٹ نہ جائے۔ وهذه الروایہ الثانیہ ایضا فی صحیح البخاری، یہ دوسری روایت بھی صحیح البخاری میں ہے۔ ام سلمہ بیان کرتی ہیں نے غالباً ایدہ موقع ہے تو نبی علیہ السلام نے کہا کہ اللہ کے نبی علیہ السلام میری نا طبیعت ٹھیک نہیں، انی اشتکی، طبیعت میری ٹھیک نہیں ہے تو آپ کرنا ہے، دسو میں کی کراں؟ آپ نے فرمایا فتوفی من وراء الناس وانت راکبہ، چلو جی تہاڈی طبیعت خراب ہے تے ام سلمہ تو اونٹ تے سوار ہو کے نا تے لوگاں دے پیچھے پیچھے بیت اللہ دا طواف کر لے، اللہ تانوں بھی نصیب کرے۔ ادیاں بولنا ہے اللہ تانوں بھی نصیب کرے۔ ہن تے حجر اسود بھی ماشاءاللہ انہاں کھول دتا ہے، رکاوٹاں بھی دور کر دتیاں نے، میریاں بیٹیاں ماما بہناں بھی بڑی محبت عقیدت نال آئیاں نے۔ ام سلمہ دی طرح اللہ انہاں نوں بھی طواف نصیب کرے۔ فرمایا پچھوں دی ہو کے نا بیت اللہ دا طواف تو کر لے۔ فرماندیاں نے میں طواف کرتی رہی کہ طواف کردیاں کردیاں نبی علیہ السلام بالکل نا کعبۃ اللہ دے کول بیٹھے سن تے میں تھوڑا جہا نا کان کول کر کے ویکھیا کہ نبی علیہ السلام بیت اللہ چ بالکل کعبہ دے کول بیٹھ کے سورہ طور دی تلاوت فرما رہے ہیں۔ تے اج اسی سورت دیاں 28 آیتاں دا میں تانوں ترجمہ سنانا ہے، موضوع مینوں بھلے نے تے لفظی ترجمہ ہی سنانا ہے تے دھیان تسی میرے وال رکھنا ہے۔ یار 28 آیتاں جج اسی میں تانوں ترجمہ سناواں تسی سن لو۔ سورہ طور نبی دی بڑی پیاری سورت، پسندیدہ سورت۔ حضرت جبیر بن مطعم فرماندے نے میرا ایمان بھر گیا۔ ہن او تہاڈی کی کیفیت ہو جے مسلمان نہیں سن، مسلمان تے بعد چ ہوئے نے، تہاڈی کی کیفیت ہے وہ جمعے تو بعد پتہ لگے گا۔ بس دلوں ہو کے دعا کر دیو میرے نال، ویکھو اللہ ایمان دی مٹھاس دے دے، اللہ بیماراں نوں شفا دے دے۔ واٹس ایپ موبائل بھریا پیا، میں تے جمعہ پڑھان تھوڑا آیا، دعا کرنی آیا۔ ایک دلوں ہو کے دعا کرو یار مالکا ساری زندگی کسی انسان دا محتاج نہ کری۔ اللہ رب العالمین فرماتے نے والطور، قسم ہے طور پہاڑ کی، وکتاب مستور، اور قسم ہے لکھی ہوئی کتاب کی، فی رق منشور، کشادہ ورق میں، کھلے کاغذ میں، جلدی پر، چمڑے پر۔ یہ اللہ تبارک و تعالی نے فرمایا یہ جو اس سے کون سی کتاب مراد ہے؟ بعض نے تو کہا ہے کہ اس سے مراد لوح محفوظ ہے، لیکن بعض علماء نے کہا اس سے مراد تورات ہے، کیونکہ وہ تختیوں پہ لکھی ہوئی تھی یا چمڑوں پہ لکھی ہوئی تھی۔ اللہ فرماتے نے مینوں طور پہاڑ دی بھی قسم ہے تے مل کے بولو تورات دی بھی، فی رق منشور دا معنی ہے جڑی کھلے ورقیاں تے لکھی۔ اگے فرمایا والبیت المعمور، اور مجھے آباد گھر کی قسم۔ کیڑے گھر دی قسم؟ بولنا ہے تسی، کیڑے گھر دی قسم؟ آباد۔ یہ بیت المعمور، معمور دا من ہوتا ہے آباد، جتھے رونق بڑی لگی ہوئے۔ نبی علیہ السلام نے فرمایا اے بھی صحیح حدیث ہے، فرمایا بالکل ایک تے تہاڈا نا کعبہ عبادت واسطے ہے بیت اللہ، ایک بالکل آسماناں تے نا فرشتیاں دا ہے بیت المعمور عبادت خانہ۔ فرمایا روزانہ 70,000 فرشتہ، 70,000 70,000 فرشتہ، اے اتنا اللہ دا آسماناں دے اوتے گھر آباد آ، فرشتیاں نے اتنا آباد کیتا ہے
فرمایا روزانہ 70,000 فرشتہ اس بیت المعمور کا طواف کرتا ہے تے جڑا ایک واری طواف کر لے نبی پاک فرماندے نے قیامت تک وہ واری آؤندی بھی کوئی نہیں۔ فرمایا طور کی قسم، توجہ میرے بال جڑے ساتھی باہر ہو جڑے پردے چو توجہ کن رکھو، اگر میں نظر نہیں آ رہا تے کن رکھو۔ اللہ کہندے نے مینوں رب العالمین نو طور پہاڑ دی قسم، مینوں تورات دی قسم، والبیت المعمور اور بیت المعمور دی قسم، والسقف المرفوع اور اونچی چھت دی قسم۔ سقف عربی چاہندے نے چھت نو اور مرفوع آندے نے اچھی نو، اور اللہ فرماندے نے مینوں اچھی چھت دی قسم۔ کہ دی قسم؟ کنیاں قسماں ہو گئیاں؟ انج نہیں، سبق دی طرح توجہ، 4 ٹوٹل اللہ نے 5 قسماں کھادیاں نے، ہن پنجویں بھی دسنا۔ فرمایا مینوں اونچی چھت دی قسم، اچھی چھت دی قسم، اس تو مراد کی ہے؟ آسمان۔ کی مراد ہے؟ فرمایا طور پہاڑ دی قسم، تورات شریف دی قسم، بیت المعمور دی قسم، سقف المرفوع آسمان دی قسم، والبحر المسجور اور ابلے ہوئے سمندر کی قسم، موجزن سمندر کی قسم، ٹھاٹھے مارتے ہوئے سمندر کی قسم۔ میں پچھلے دورے تے امریکہ دی ایک ریاست ہے لائبیریا، مسلم کمیونٹی نے مینوں اتنے پروگراماں لئی بلایا۔ وہ جڑا لائبیریا سی نا امریکہ دی ریاست، وہ بالکل ہے جویں میرا تسی دیکھ رہے ہو نا ممبر، اس طرح نا بحر اوقیانوس دنیا دا سب تو بڑا دوسرا سمندر ہے، وہ ملک وہ کنارے تے وے۔ وہ جڑا بحر اوقیانوس ہے نا پاکستان نالوں 3 گنا زیادہ بڑا ہے، پاکستان نال، اور او دیاں چھلاں، او دیاں ٹھاٹھاں، اور او دا چنکارنا، اور او دا چیخنا، اور او دیاں لہراں دا آنا اینج ہی لگدا ہے جویں کوئی پانی نہ ابالے کھا رہا ہے۔ ابلے ہوئے سمندر کی قسم، اللہ تبارک و تعالی نے 5 قسماں کھائیاں نے۔ فرمایا طور دی قسم، فرمایا لکھی ہوئی کتاب تورات دی قسم جڑی کھلے اوراق تے چلی تے یا چمڑے تے لکھی گئی، پتھر تے یا تختیاں تے لکھی گئی۔ فرمایا بیت المعمور دی قسم، چوتھے نمبر تے فرمایا میں رب نو اچھی چھت دی قسم تے ٹھاٹھا مار دے سمندر دی قسم۔ 5 قسماں چوکے کی فرمایا ان عذاب ربک لواقع، بلا شبہ تیرے اللہ کا عذاب واقع ہو کر رہے گا، ما لہ من دافع، اللہ تعالیٰ کے عذاب کو دنیا کی کوئی طاقت ٹال سکتی۔ بس یار حساب کتاب کا دینا نہ جے، کتنے کھلوتے ہو اپنے نمبر آپ لاؤ، یہ جنگل دا قانون نہیں جے۔ 5 قسماں چوٹی دیاں وڈیاں چوک کے رب نے آکھیا ہے۔ ایو ایتاں سن کہ جیڑیاں ایتاں سن کے میرے ال ویکھیو لوگ اپنے ڈنگراں کو معافی منگتے سن۔ میں کئی صحابہ دے بارے پڑھیا، انہوں نے اپنے اونٹھاں دے اگے ہاتھ جوڑ دیتے، او ضدیو، او غصے نہ بھریو، او حرام خان والےو۔ اللہ فرماندے نے مینوں طور دی قسم، مینوں لکھی گئی کتاب تورات دی قسم جڑی کشادہ اور آج لکھی گئی ہے، مینوں بیت المعمور دی قسم، مینوں اچھی چھت دی قسم، مینوں ابڑدے ہویا سمندراں دی قسم، ان عذاب ربک لواقع ما لہ من دافع۔ یاد رکھے اجے اللہ پاک دا عذاب جزا دا دن آ کے رہے گا، تے عذاب والے تے جزا والے دن نو دنیا دی کوئی طاقت اللہ تبارک و تعالی فرماندے نے کوئی ٹال سکتی۔ کیفیت کی ہوئے گی؟ فرمایا یوم تمور السماء مورا، جس دن لرز اٹھے گا آسمان، خوب لرز اٹھنا، وتسیر الجبال سیرا، اور فرمایا خوب پہاڑ چلنے شروع کر دیں گے، وتسیر الجبال سیرا، خوب چلنا شروع کر دیں۔ ہن تے بالکل میخاں دی طرح نے نا پہاڑ، فرمایا پہاڑ چلنا شروع کر دیں گے، آسمان لرزنا شروع ہو جائے گا۔ فویل یومئذ للمکذبین، تے جڑے لوگ ہے کہندے پھردے نے نا او مولوی میرے نال دین دی گل نہ کریا کر، اے آتا اپنے کول رکھ۔ فرمایا اودوں جدوں آسمان نو لرزدا ویکھن گے، پہاڑاں نو چلدا ویکھن گے، ہلاک تے برباد ہو جان گے۔
وہ یار کہڑے بول بولتے رہے، چپ کر، دین نہ وچ لے آیا کر۔ بھائی صاحب وراثت دی گل آ جائے، پردے دی گل آ جائے، حلال دی گل آ جائے، آدھے مول صاحب دین نہ وچ لے آیا کرو، دین نو ایک پاسے رکھو۔ ہن ویکھ لو جو بلوچستان اندر، خیبر پختونخوا اندر اور جو سندھ دے اندر سیلاب آیا ہے، دعا کرو اللہ انہاں دی مدد فرمائے۔ بل کئی تے جاہل نے جڑے انہوں بھی عذاب کہہ رہے ہیں، یہ عذاب کوئی نہیں، یہ حکومتاں دیاں غفلتاں نے کہ ڈیم نہیں بنائے۔ دیگر ممالک کی ہسٹری پڑھو، کسی کو 200 ڈیم ہے، کسی کو 500 ڈیم ہے، کسی کو 250 ڈیم ہے۔ ڈیم تسی نہیں بنائے، بارشاں زیادہ ہو گئی ہیں، تسی ڈیماں چ پانی نو سیو کرو، بجلی بناؤ، اللہ دی نعمت ہے، غفلتاں تے تہاڈیاں نے۔ جویں کو پہلیاں قوماں تے عذاب آیا نا، اس طرح دا کوئی عذاب نہیں۔ وہ کئی ایسا یزدانی صاحب فٹ کرتے ہیں، والا نذیقنہم من العذاب الادنی دون العذاب الاکبر، یہ جی چھوٹا عذاب ہے، بڑے عذاب والی گل کوئی نہیں، یہ زیادہ تو زیادہ ازمائش کہہ سکتے ہو۔ خیر میں اس پاسے نہیں جانا چاہتا کہ ساڈے سندھ بلوچستان چ قبراں دی پوجا تے اپنی جگہ تے خدا دی قسم زندیاں دی بھی پوجا ہوندی۔ اس موضوع نو چھڈو کہ اتنے وڈیرے کی کرتے ہیں، سردار کی کرتے ہیں، اور اتوں کے جڑے جاگیردار نے اتنے ظلم کنا ہے، اتنے شرک کنا ہے، یہ میرا موضوع نہیں، لیکن صرف یہ گل دسنی ہے کہ عذاب نہیں، کیونکہ جتنے اللہ دا عذاب آ جائے، مل کے بولو جنہ دے رب دا عذاب اترے انہاں واسطے امدادی راشن لے کے اتنے جائیدا ہے۔ میں انشاءاللہ جمعے تو بعد میرا بھی ارادہ ہے جان دا۔ دعا کرو اللہ پاک انہاں مظلوماں دی مدد فرمائے، اور اللہ تبارک و تعالیٰ ظالماں نو عبرت دا نشان بنائے، اور جنہ تے اللہ پاک والو ازمائش آئی، اللہ پاک گھر بار تے رونقاں خوشیاں نصیب فرمائے۔ فرمایا جدوں آسمان خوب لرز اٹھے گا، پہاڑ چلنا شروع ہو جان گے، فویل یومئذ للمکذبین، چٹھلان والیاں واسطے اس دن ہلاکت ہوئے گی، الذین هم فی خوض یلعبون، وہ جو اپنی خوش گپیوں میں کھیل رہے ہیں، الذین وہ لوگ، ہم فی خوض یلعبون جو اپنی خوش گپیوں میں کھیل رہے ہیں، مذاق راتاں سنتے نے، جگداں دے پروگرام سنتے نے، ہتھاں تے ہتھ مارتے نے، کہہ کے مارتے نے، مذاق اڑاندے نے دین دا، مولویاں دا، سپاریاں دا، قرآن دا، مسیتاں دا۔ ہاتھ جوڑ کے نصیحت کرانگا، دین تے پورے دا پورا چل سکنا تے شکر ادا کرتے، جے کوئی وادی کاٹی ہو نا، کسے دین دی گل دا مذاق نہیں اڑانا، قرآن دی آیت دا مذاق نہیں اڑانا، داڑھی پڑھتے شریعت دا مذاق نہیں اڑانا، کمی ہوئے تے کہنا میرے جو کمی ہے۔ اور اگے فرمایا یوم یدعون الی نار جہنم دعا، انہاں لوگاں نو کل قیامت والے دن ادو پھر یوم یدعون الی نار جہنم دعا، انہاں نو جہنم دی اگ ول زوردار دھکا دتا جائے گا، تکے دے کے جہنم وال پھینکیا جائے گا، اور کیا جائے گا ہذہ النار التی کنتم بها تکذبون، اے اوہی جہنم ہے کہ جس دے بارے دیکھو ویکھی جائے گی، انہاں مینوں جہنم دا ڈراوا نہ دے، ویکھی جائے گی جو ہوئے گی۔ افسحر ھذا ام انتم لا تبصرون، فرمایا ہن دسو ہے جادو ہے کہ تانوں نظر نہیں آ رہا۔ کئی بڑے بڑے ملحد لوگ اینکر میرے وال ویکھیو جڑے ساتھی باہر نے، ٹی وی تے بیٹھ کے جنت دا مذاق اڑاندے نے، جہنم دا مذاق اڑاندے نے، نعوذ باللہ نے مولوی دیاں پہیلیاں نے۔ فرمایا اسلوہا، جھلسو اس میں، داخل ہو جاؤ اس میں، فاصبروا او لا تصبروا سواء علیکم انما تجزون ما کنتم تعملون، فرمایا دی اندر داخل ہو جاؤ، صبر کرو یا پاویں نہ کرو برابر آ، اج تانوں اوہی بدلہ دتا جانا ہے جڑے دنیا تے اعمال کر کے آئے۔ انما تجزون، صرف تم کو بدلہ دیا جائے گا ما کنتم تعملون، جو تم دنیا میں عمل کرتے تھے۔ تو آخر اللہ پاک سانو نیک عمال دی توفیق دے۔ لیکن جنہ دا تذکرہ میں کرنا ہے نا، انہیں پہلیاں 16 آیتاں، کنی آیتاں دا ترجمہ ہو گیا 16 دا، ٹوٹل ٹائلٹاں دا ترجمہ کرنا ہے 28 دا، تے باقی کنیاں رہ گئیاں 12۔ ہن 12 آیتاں دا انشاءاللہ تعلق تہاڈے نال ہے، دعا کرو اللہ سانو انہاں جی بات ہوے۔ ہن توجہ فرمانا، فرمایا پھر پتہ کی ہوئے گا، اے تے او ٹولا ہے نا جڑا دین دا مذاق اڑاندا رہیا، جڑا کہہ کے اندر خوش گپیاں اندر
ਜ਼ੁਲਮ ਅੰਦਰ, ਹਰਾਮ ਅੰਦਰ ਜ਼ਿੰਦਗੀ ਬਰਬਾਦ ਕਰਦਾ ਰਿਹਾ। ਤੇ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਬੰਦੀ ਹੋਣਗੇ ਨਾ ਉਹਨਾਂ ਦਾ ਅੰਜਾਮ ਕੀ ਹੋਏਗਾ? فرمایا ان المتقین فی جنات و نعیم فاکہین بما آتاہم ربہم ووقاہم ربہم عذاب الجحیم کلوا واشربوا ہنیئا بما کنتم تعملون متکئین علی سرر مصفوفہ وزوجناہم بحور عین ان المتقین فی جنات و نعیم جڑے میرے پرہیزگار بندے نے، جڑے بن ویکھیو میرے کو میرا حیا کرن والے بندے نے، جڑے میرے متقی بندے نے، وہ بھی متقی نے نا۔ ادھر ویکھیو فیصلہ پادیا سلاف آیا ہے 3000 دا خیمہ انہیں 14000 دا کرتا ہے، 3000 دا خیمہ انہیں 8000 دا کرتا ہے۔ یہ بھی متقی ہے نا جڑا اتوں بھی کوڑا ایتھوں بھی کوڑا، ٹھڈوں بھی منافق ایتھوں بھی منافق۔ یہ ہن فیصلہ ہر بندے نے آپ کرنا ہے۔ فرمایا پر جڑے میرے بندے ہون گے نا انہاں دا انجام کی ہوئے گا؟ ان المتقین فی جنات و نعیم، بلا شبہ پرہیزگار بندے باغوں میں ہوں گے، نعمتوں میں ہوں گے۔ فاکہین بما آتاہم ربہم ووقاہم ربہم عذاب الجحیم۔ فاکہین دا معنی خوش ہو رہے ہون گے، فاکہین دا معنی محظوظ ہو رہے ہون گے، فاکہین دا معنی لطف اٹھا رہے ہون گے۔ دوواں شیواں دا، کیڑیاں شیواں دا لطف اٹھا رہے ہون گے؟ بما آتاہم ربہم، جو اللہ نے انہاں نو جنت نعمتاں عطا کر دتیاں نے، انہاں تو فائدے اٹھا رہے ہون گے، انہاں تو محظوظ ہو رہے ہون گے، انہاں تو لطف اٹھا رہے ہون گے۔ تے تجھی کس گل تو محظوظ ہو رہے ہون گے؟ وَوَقَاهُمْ رَبُّهُمْ عَذَابُ الْجَحِيمِ وَوَقَاهُمْ رَبُّهُمْ عَذَابَ الْجَحِيمِ۔ دجی اس گل دا انہاں نو بڑا مزہ آئے گا، اوئے جہنم دے کولوں بچ گیا، او یار اگ دے کولوں بچ گیا، او یار اللہ دی پکڑ دے کولوں بچ گیا۔ فرمایا اس گل تے بہت زیادہ خوش ہون گے۔ اللہ فرمان گے کلو واشربوا ہنیئا بما کنتم تعملون۔ اور میرے بندیو اے جو دنیا تے عمل کر کے آئے ہو، ان عملاں دی وجہ تو اج رج رج کے کھاندے بھی رہو تے مزے مزے نہ پیندے بھی رہو۔ اللہ کہن گے کلو وشربو ہنیئا بما کنتم تعملون۔ اللہ پاک دا سانو اے بول اللہ سانو جنت سنن دی توفیق عطا فرمائے۔ فرمایا کلو وشربو ہنیئا بما کنتم تعملون، کھاؤ پیو جو دنیا تسی نیک اعمال کردے آئے ہو۔ اور نال فرمایا متکئین علی سرر مصفوفہ، متکئین وہ توجہ میرے وال بھائی، متکئین وہ ٹیک لگائے ہوں گے، علی سرر مصفوفہ تختوں پر ٹیک لگائے ہوں گے، جو قطاروں میں لگے ہوں گے، جو لائنوں میں لگے ہوں گے۔ فرمایا لائناں تے قطاراں دے اندر جڑے تخت ہون گے انہاں تے ٹیک لگا کے بیٹھ جان گے، جویں بادشاہ تے شہزادے ٹیک لگا کے بیٹھ دے نے۔ متکئین علی سرر، ٹیک لگائے ہوں گے تختوں پر، ٹیک لگائے ہوں گے تختوں پر جو قطاروں میں رکھے ہوئے ہیں۔ وَزَوَّجْنَاهُمْ بِحُورٍ عِین۔ اللہ فرماندے نے اے میرے بندے جڑے نے عملاں دی وجہ تو مزے اڑان گے، کھان پین گے۔ متکئین ٹیک لگائے ہوں گے، علی سرور تختوں پر، مصفوفہ جو قطاروں میں لگائے گئے ہیں۔ وَزَوَّجْنَاهُمْ بِحُورٍ عِین، اور اسی خوبصورت سفید موٹیاں اکھاں والیاں عورتاں دے نال انہاں دی شادی کر دیاں گے۔ میرے ویر اللہ پاک دی جنت اندر اللہ پاک ہر بندے نو 2 حور، اے جڑا 72 حوراں دی گل مشہور ہے
نا یہ पता नहीं क्यों मशहूर कर दी है, ये किसी सही हदीस अंदर नहीं। एक रवायत अंदर आता है कि शहीद नूं अल्लाह 72 देगा, ये भी रवायत सनद के लिहाज नाल जरा कमजोर है। बुखारी शरीफ की सही रवायत है अल्लाह पाक हर मर्द नूं जन्नत के अंदर खूबसूरत जन्नती 2 होरां अता करेगा, ते जिहड़ी दुनिया की नेक बीवी होएगी अल्लाह पाक उस नेक बीवी नूं उन्हां होरां दी सरदारी अता करेगा। ते बड़े बा कमाल होणगे, बड़े बा जमाल होणगे। ए दुनिया वाला रंग रूप नहीं, ए दुनिया वाला कद काठ नहीं। अल्लाह खूबसूरत जमाल ज़ाहिरी बातनी अता करेगा। कोई शरीका नहीं, कोई हसद नहीं, कोई बुग़्ज़ नहीं। खैर अगली गल ते जरा गौर फरमाना, वल्लज़ीना आमनू वत्तबअतहुम ज़ुर्रिय्यतुहुम बिईमानिन अलहक़ना बिहिम ज़ुर्रिय्यतहुम वमा अलदनाहुम मिन अमलिहिम मिन शैअ कुल्लु इम्रिइन बिमा कसब रहीन। जिहड़ी है ते ना जरा तवज्जो ना समझ नहीं है। फरमाया अल्लाह पाक इन्हां नूं इज्जतां ते बुलंदियां अता फरमाएगा। ते फरमाया कई माँ बाप तवज्जो आप तहज्जुद गुजार है, माँ तहज्जुद गुजार है, शब जिंदादार है, अल्लाह वाली है, ते बच्चा जेड़ा बहुतियां तहज्जुदां नहीं पढ़ सकिया, बच्चा बहुते नफली रोजे नहीं रख सकिया, माँ जेड़ी है बहिश्तन है ते अल्लाह वाली है, ते ने रब ना लाई है ते मुसल्ले ते जिंदगी गुजार के गई है, ते बाप दी दाढ़ी दे वाल चिट्टे हो गए ने, तहज्जुदां भी पढ़दा है ते रब रब भी करदा है। फरमाया माँ बाप नूं अल्लाह उन्हां दे बहुत ज्यादा नेक अमलां दी वजह तो उच्चे उच्चे दर्जे अता कर देवेगा ते बुलंदो बाला दर्जे अता कर देवेगा। पर फरमाया जेड़ियां इन्हां दियां बेटियां ने, जेड़े इन्हां दे बेटे ने, तवज्जो जेड़े इन्हां दे पोते ते दोते ने, ईमान ते लैके आए सन, कलमा पढ़ के ते मुसलमान होए सन, पर अबू वर्गे नेक नहीं सन, माँ वर्गे नेक नहीं सन, लेकिन फरमाया सिर्फ ईमान की बरकत की वजह तो अल्लाह पाक मोमन औलादा नूं जन्नत अंदर माँ बाप वाला दर्जा अता कर देण। कई बाप तो उदास बैठे ने, दुआ कर दो जिहदे कोल बाप नहीं, अल्लाह उहदे बाप की कबर नूं जन्नत दा बाग बना दे, अल्लाह उन्होंने जन्नत अंदर आला मुकाम अता फरमा दे। कई मावां तो उदास बैठे ने, अल्लाह जिस कोल मां नहीं होती मां की कबर नूं जन्नत दा बगीचा बना दे। फरमाया पुत्रा दा ईमान होना शरत है, अगर औलाद ईमान तो बाद अमल च घट भी होएगी ना, अल्लाह फजल करके ते उन्हां दा दर्जा दे देगा। और ਇਹਦਾ उल्ट भी मसला सुन लो, कई दफा मैं वेखिया बच्चा नमाजी है, बाप नमाज च गफलत करदा है, मैं वेखिया धीआं माशाअल्लाह पासे दा सोना ने ते मां ने मतलब गफलता करती है। फरमाया किसी वेले इंज भी हो जाएगा, औलादां नूं अल्लाह उच्चा दर्जा दे देगा, लेकिन माँ बाप जे मोमन होणगे अल्लाह फजल करके माँ बाप नूं औलाद दा साथ अता कर देवेगा। कुल्लु इम्रिइन बिमा कसब रहीन, हर बंदा अपने अमल दे नाल गिरवी है, अमल दे नाल गिरवी है। जिहो जिहा अमल लैके आएगा ओहो जी जन्नत ले लेगा ते ओहो जी जहन्नम ले लेगा। ए जिहड़ा लफ्ज़ है ना, फरमाया कुल्लु इम्रिइन बिमा कसब रहीन, हर बंदा अपने अमल नाल गिरवी है। इहनूं समझण दी जरा कोशिश करिया जे। मिसाल दे तौर ते एक बंदा मेरे कोल आउंदा है, आके आंदा शेख साहब मैनूं ना 10 लाख रुपया चाहिदा है, 5 मरले का मेरा खाली प्लाट है, आदि रजिस्ट्री है, बतौरे गिरवी अपने को रख लो। जेड़ी शै बतौरे गिरवी रखी जाए, एडवांस रखी जाए, जरे जमानत रखी जाए, मसला आया तो सुन लो, उस तो बंदा फायदा नहीं उठा सकता, सिर्फ एक सूरज फायदा उठा सकता है। जो 10-10 लाख रुपया लैके रखे ही तो कारोबार च पाया ही ना, अपने किसी देवबंदी बरेलवी भाभी मुफ्ती फैसलाबादी नूं जाके पुछ, ये तेरे वास्ते हलाल नहीं। जेड़ा 10 लाख एडवांस लिया, जरे जमानत लिया, गिरवी लई, ये सिर्फ तेरी उस कोल इमानत है, उन्होंने अकाउंट अंदर महफूज रख या अपने घर अंदर महफूज रख, इनू तू कारोबार अंदर नहीं लगा सकता, तेरे लिए हलाल नहीं। लेकिन वही गल है ना, मौलवी साहब दीन साइड ते रखो, हर गल च बुखारी ना लिया करो, हर गल च मसला ना लिया करो। खैर उन्हें आख्या शेख साहब ए 5 मरले के प्लाट की रजिस्ट्री अपने को गिरवी रख लो, मैनू 10 लाख रुपया दे दियो, जो दांगा उदो मैनू दे दियो। हुण ईमानदार ना दसो, जो मैनू 10 लाख देन आएगा
ਉਹਨੂੰ ਮੈਂ ਕਨਾਲ ਦੀ ਕੋਠੀ ਦੀ ਰਜਿਸਟਰੀ ਦਾਂਗਾ ਜਾਂ ਜਿਹੜੀ ਮੈਨੂੰ ਗਿਰਵੀ 5 ਮਰਲੇ ਦੀ ਰਜਿਸਟਰੀ ਰੱਖ ਕੇ ਗਿਆ ਹੈ ਉਹ ਵਾਪਸ ਕਰਾਂਗਾ? ਜਿਹੜੀ ਸ਼ਹਿਰ ਰੱਖ ਕੇ ਗਿਆ ਉਹ ਹੀ ਵਾਪਸ ਹੋਣੀ ਹੈ। ਇੱਧਰ ਵੇਖ ਲੈ, ਜੇ ਤਹਜਦਾਂ ਰੱਖੀਆਂ ਨਹੀਂ اس صاحب دی جنت ملنی ہے، تے جے 60 سال 50 سال تے رو رو کے قرآن سکھدا سمجھنا نا اس صاحب دی جنت ملنی ہے۔ تے جے پھر کوئی دوسرے کام کرنا ہے، بھیناں دے حق مارنا ہے، بدماشی کرنا ہے، زنا کرنا ہے، 2 نمبریاں کرنا ہے، پھر میرے پیارے بھائی معاملہ بڑا خطرے والا ہے۔ لو جی میں ایک دعا کرنا صدقے دل دے نال ذرا محبت نال آمین کیا جے۔ اللہ سونیا سانو جنتاں دے اندر اپنے ماں باپ دا ساتھ عطا فرما، سارے محبت نال بولو اللہ اولاداں نو ماں باپ دا ساتھ عطا فرما، اللہ ماں باپ نو اولاداں دا ساتھ عطا فرما۔ فرمایا وَأَمْدَدْنَاهُمْ بِفَاكِهَةٍ وَلَحْمٍ مِّمَّا يَشْتَهُونَ يَتَنَازَعُونَ فِيهَا كَأْسًا لَا لَغْوٌ فِيهَا وَلَا تَأْثِيمٌ وَيَطُوفُ عَلَيْهِمْ غِلْمَانٌ لَّهُمْ كَأَنَّهُمْ لُؤْلُؤٌ مَّكْنُونٌ۔ رب دا قرآن کہہ رہا وَأَمْدَدْنَاهُمْ بِفَاكِهَةٍ، اسی پھر انہاں دے پھلاں چ اضافہ کر دے جاواں گے۔ امددنا دا معنی اضافہ کر دے جاواں گے، پھل انہاں دے ودا دے جاواں گے۔ وَلَحْمِ طَيْرٍ مِّمَّا يَشْتَهُونَ، تے جہو جے پرندے جنتی جان گے، جنتی پرندے کھانے جان گے، فرمایا اسی پرندیاں دے کھانے عطا کر دے رہاں گے۔ فرمایا پھل بھی وداندے جاواں گے، پرندیاں دا گوشت بھی وداندے جاواں گے۔ تے کہن والا تاں ہی تے بڑی پیاری گل کردا ہے، کہن والا تاں ہی تے بڑی سونی گل کردا ہے۔ جنتی کھاندے جنت وچ ون سونے پھل ہون گے۔ میں تینوں اینی گل ہی دسنا ہے بچیا، تقوی دی زندگی گزار لے، خدا دی قسم ہے امتحانی سینٹر ہی، ماں نہیں ہو رہی، باپ نہیں ہو رہا، دادا نہیں ہو رہا، دادی نہیں ہو رہی، کھبے سجے ویکھ لے بڑے بڑے پیارے نوجوان ٹر گئے رہی، اے اللہ دیاں جنتاں دے خزانے لٹ لے۔ اے جنتی جنت وچ ون سونے پھل کھان گے، جنتی ون سونے جنت وچ پھل ہون گے۔ اے جنتیاں لئی جنت وچ ون سونے پھل ہون گے۔ وَأَمْدَدْنَاهُمْ بِفَاكِهَةٍ، جنتیاں لئی جنت وچ ون سونے پھل ہون گے۔ سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے۔ اے زیکا پرندیاں دے گوشت دا کرارا ہوئے گا جی، جنت وچ عجب نظارہ ہوئے گا۔ زیکے پرندیاں دے لذیذ دے کرارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے۔ جیو کڈا سونا ویلا دل بہار ہوئے گا، جدوں جنت وچ رب دا دیدار ہوئے گا۔ ایتھے جھکن والے چہرے اوتھے سارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے۔ فرمایا وَأَمْدَدْنَاهُمْ بِفَاكِهَةٍ، اسی انہاں دے پھلاں چ اضافہ کر دیاں گے۔ وَلَحْمٍ مِّمَّا يَشْتَهُونَ، جڑے پرندے کہن گے اسی انہاں نو پیش کر دیاں گے۔ دل چ خواہش پیدا ہوئے گی، زبان چوں بولن دی لوڑ ہی نہیں پے گی۔ توجہ رکھو، مثلا بلبل اڑدی ہے پئی، مثلا کوئی بٹیر اڑدا پیا، ادھر ویکھیو شہزادیو، دل چ خواہش پیدا ہوئے گی اے بٹیر کھانا ہے۔ فرمایا زبان تو کہن دی نوبت ہی نہیں آئے گی، خواہش آئے گی اسی پجھے بٹیر پلیٹاں اندر رکھ کے تے پیش کر دے گی۔ وہ بندہ جڑا دنیا دے ساڈیاں گلاں من کے آیا ہے، فرمایا وَيَطُوفُ عَلَيْهِمْ يَتَنَازَعُونَ فِيهَا كَأْسًا، تے شراب دے بھرے گلاس ہون گے، ایک دوسرے نو لے دے رہے ہون گے۔ لا لغو فیہا ولا تأثیم، کوئی بہودگی اس شراب اندر نہیں ہوئے گی، کوئی گناہ اس شراب اندر نہیں ہوئے گا، تازگی تازگی دے شراب طہور ہوئے گی۔ وَيَطُوفُ عَلَيْهِمْ غِلْمَانٌ لَّهُمْ، تے
ننے منے بچے انہاں دی خدمت واسطے انہاں کول ہر ویلے حاضر ہون گے. اے خوبصورت کنے نے کأنہم لؤلؤ مکنون. اے بچے کادے نے انجی لگدا ہے جویں ڈبی اندر موتی سجا کے رکھے نے. لڑ لڑ کے مرنا ہی. ادھر ویکھ اس دنیا دی خاطر جنت کھوٹی پیا کرنا ہے. نہ کدی فجر چکھی ہو نہ کدی زور چکھی ہو. زبان تیری منہ چ نہیں پیندی. نہ مولوی دی بخشش نہ سیاست خان دی بخشش نہ رشتے دار دی بخشش. تے کرتوت تیرا ہے وے تینوں نماز دا ترجمہ نہ آئے. صبح بھی گند کھانا ہے شام بھی گند کھانا ہے زنا کرنا ہے حرام کھانا ہے بھیناں دے حق مارنا ہے. ایڈا تیرا دل کالا ہو گیا کہ کالا کفر تیرے دل دے اندر ہے. 20 سال دی گل معاف نہیں کرتا. اے سارا پروٹوکول اللہ متقین نو عطا کرے گا. اور اصل دے اندر میں جڑا مضمون بیان کرنا ہے نا, میں حرم پاک سے بیٹھا سا تے نا 3 ادا مینوں بڑیاں سونیاں لگیاں تے میرا دل کیتا میں انشاءاللہ کمال آباد بیان کراں گا. ہن گل سنیو. اے تے تسی سنیا ہے نا کہ جہنمی جہنم اندر ایک دوجے نوں پوچھن گے کہ تسی کیوں آئے ہو, تو کہن گے لم نکو مسلین, اسی نمازاں. یعنی جہنمیاں دا مکالمہ تے تسی سنیا ہے نا. سورہ طور دیاں جڑیاں 28 آیتاں دا اج میں ترجمہ کرنا ہے. ہن آخر تے رہ گئیاں نے 1 2 3 تے 4. انہاں 4 آیتاں اندر اسی انشاءاللہ جنت چ جا کے جہو جیاں گلاں کرنیاں نے نا, اللہ پاک نے ساڈی جنت دی گفتگو نو بھی قرآن بنا کے پیغمبر دے سینے تے نازل کر دتا. انشاءاللہ الرحمن میں جا کے تسی جا کے ساڈی اباؤ اجداد نے اللہ دی جنت جا کے اور جڑی گفتگو کرنی ہے نا, آپس اندر جڑا تبادلہ خیال کرنا ہے نا, مذاکرات ہونے نے, گلاں باتاں ہونیاں نے. اللہ نے سورہ طور دیاں نا آخری آیتاں اندر 24 نمبر 25 نمبر 26 27 انہاں آیتاں اندر اللہ پاک نے بیان فرمایا. ہن سنیو رب دا قرآن کی کہہ رہا ہے. فرمایا وا اقبل بعضهم علی بعض یتساءلون. جنتی جنت دے اندر ایک دوجے کو سوال کرن گے, حال حوال کرن گے, آپس دے اندر ایک دوجے کو پوچھن دسن گے. تے جنتی کی کہن گے قالوا انا كنا قبل فی اہلنا مشفقین فمن اللہ علینا ووقانا عذاب السموم انا كنا من قبل ندعوه انه هو البر الرحیم. کہن گے انا قالو انا کنا قبل فی اہلنا مشفقین. جنتی آپس دے اندر کہن گے یار موجاں لگ گئیاں نے, اسی تو بچیاں چ رہندے ہوندے ہیں نا, کمال آباد, رضا آباد, فیصل آباد, موہن آباد, پاکستان, سعودی عرب, کھبے سجے جدوں گھر بچیاں چ رہندے ساں تے ڈاری لگا رہندا سی. پتہ نہیں اللہ نے عمل قبول کیتا ہے کہ نہیں کیتا. ڈاری لگا رہندا سی کتے اللہ ناراض ہی نہ ہو جائے. ڈاری لگا رہندا سی, ایک نا اندیشہ ہی, خوف ہی رہندا سی, فکر ہی رہندی سی. قالوا انا كنا فی اہلنا مشفقین. یار ڈاری لگا رہندا سی, پتہ نہیں نتیجہ کی ہونا ہے. فمن اللہ علینا, اج اللہ نے سارے ڈر اتار دیتے نے تے رب نے ساڈے تے احسان کر دیتا ہے. ووقانا عذاب السموم. اور جہنم تے دور دی گل ہے, اللہ نے تے سانو جہنم دی تتی ہوا بھی نہیں لگن دیتی. ووقانا, اور ہمیں بچا لیا. فمن اللہ علینا, احسان کر دیا ہم پر ہمارے رب نے. ووقانا ای و بچانا, ہمیں بچا لیا. اصحاب السموم, لو کے عذاب سے. اور جہنم جانا دے دور دی گل ہے, بڑے ڈرتے ساں. ان عذاب جہنم کان غراما, جہنم دا عذاب بڑا چمن جان والا ہے یار. ڈر ڈر کے سہم سہم کے وقت جڑا گزاریا ہے نا, ہن تے موجہ بہارا
रब ने ये शान कर दिता है। ते अल्लाह तबारक व तआला ने सानू लो भी नहीं लगन दी। समूह मानते ने तत्ती हवा, जी चुल्हे चो हवा नहीं निकलती, इनू समूह मानते ने अरबी अंदर। और जन्म तो दूर की गल है, मालिक ने तत्ती हवा भी नहीं आउन दी। इन्ना कुन्ना मिन कबल नदऊ, इहदी वजह वे दो खूबियां साडे अंदर सन। एक ते असी डरते रहिंदे सां ते दूसरा असी हर हाल अंदर अपने रब नू पुकारदे रहिंदे सां। इन्ना कुन्ना मिन कबलू नदऊ, ओनू ही आवाज़ा मारदे सां, भाई सैयदना अली नाल प्यार कर, पीर अब्दुल कादिर जिलानी रहमतुल्लाह अलैह नाल प्यार कर, हजरत जाफर सादिक नाल प्यार कर। पुकारना किनू है? अद्धे बोले हो पुकारना किनू है? जे देवे ते देंदा अल्लाह है। इन्ना कुन्ना मिन कबल नदऊ, सट्टा लगदियां सी ओनू पुकारदे सां, डिगदे सां ते ओनू पुकारदे सां, शुगर कैंसर हो जांदा सी ओनू पुकारदे सां, खुशियां बहारां मिल जांदियां सन ओनू पुकारदे सां। इन्ना कुन्ना मिन कबल नदऊ, जे देवे ते देंदा अल्लाह है, रख ओदे ते तू तसल्ला है, ओ सबदा परदा पल्ला है। पढ़ो ला इलाहा, पढ़ो ला इलाहा इल्लल्लाह, किते तियां ही तियां देंदा है, किते तियां ही तियां देंदा है, किते तियां ही तियां तांदा है, किते निरे पुत्र तांदा है, किते रलवी बारिश पांदा है। पढ़ो ला इलाहा इन्ना कुन्ना मिन कबल नदऊ, असी ओनू ही आवाज़ा मारदे सां, असी ओनू ही पुकारदे सां। इन्नहु हुवल बर्रुर रहीम, साडा रब ते बड़ा रहम करने वाला है, ते साडा रब बड़ा ही बावफा है। अल्लाह का एक नाम है अल बर, सारे बोलो की ना है, सारे बोलो की ना है। तोहफा तुहाडे लई तैयार हो गया है माशाअल्लाह। काफ़ी किताब मैं बैतुल्ला च बह के भी लिख ली है, मस्जिद नबी च भी बह के लिख ली है। इंशाअल्लाह हुण एक आखिरी फेरा रह गया है भी किताबुल अज़कार की तरह ना उम्मत वास्ते मैं तोहफा तैयार कर रहा इंशाअल्लाह। तफसीर तो पहले अल्लाह दे एक नाम का तारफ एक वर्के ते एक सफ़े तो शुरू करना, दूसरे ते खत्म करना। और मैं मस्जिद नबी च बह के ना अल बर ते पिया लिखदा सा, खुदा दी कसम मैं हैरान हो गया। अल बर दा माना पता की है? जनती कहणगे इन्नहु हुवल बर्रुर रहीम, साडा रब बहुत रहम करने वाला है। बर दा माना है वो बहुत ज्यादा एहसान करने वाला है, हक नालों बहुत अता करने वाला है, वादे अपने सच्चे करने वाला है, ते सोच नालों ज्यादा अपने बंदे नाल वफा करने वाला है। असी जन्नत च कहना इन्नहु हुवल बर्रुर रहीम। इधर वेख यार, कई नौजवान मैं वेख रहा बड़े शौक वाले, इधर वे कला बैठा होवे जद वेले सफर च कुछ है लैनी उन्होंने रब नू ला इलाहा इल्लल्लाह वहदहू ला शरीक ला पढ़ के, आयतुल कुर्सी पढ़ के, दुरूद शरीफ पढ़ के, इस्तगफार करके मंगण तो पहले पता की क्या कर, अल्लाह जेड़ा बोल मैं जन्नत जाके बोलना है इन्नहु हुवल बर्रुर रहीम। मैनू सूरत तूर ने दसिया मेरा रब बड़ा ही बावफा है और मेरा बहुत बड़ा एहसान करने वाला रब है। बीबियो इन्नहु हुवल बर्रुर रहीम, इन्नहु हुवल बर्रुर, और जिहदे कोल बर्रुर रहीम रब होवे ओ मरू मरू करदा फिरदा है, ओनू शुगर नहीं सतांदी, ओनू कैंसर नहीं सतांदा, ओनू मजदूरी नहीं सतांदी, ओनू अपनियां दा जुल्म ते जफाकशी नहीं सतांदी। ओ एक अपने माहौल अंदर ही मस्त रहिंदा है, ओ अपनी एक वजद अंदर रहिंदा है। कहणगे असीं ते बड़े डरदे रहे हैं यार, पर मालिक ने शान कर छड्डिया, लो भी नहीं सू लगन दित्ती ते असी ओनू ही पुकारदे सां, किसे नू नहीं सां पुकारदे। लोग आंदे सन गुस्ताख बाबियां नू नहीं मनदे, ए लामा देंदे हो ना देंदे रहो, ए बाबियां नू नहीं मनदे, ए पीरां नू, हाला असी सारियां नू मनने आ, पर मिल के बोलो रब दी इलावा किसे दी पूजा करदे।
اوے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ پکارنا ہے، مننا نہیں ہے، انہاں دی پوجا کرنا ہے، یہ پوجا ہے۔ اسی پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ نو منے ہیں، حضرت جعفر صادق نو امام منے ہیں، حضرت علی المرتضیٰ نو محبوب خدا منے ہیں، لیکن اسی انہاں نو پکار دے، اسی اونوں پکارنے ہیں جنوں اے بھی پکار دے رہے۔ مینوں بھی چاہتی جمعہ ہو گیا یار، 28 آیتاں مکمل ہو گئی ہیں۔ دو خوبیاں اپنے چ پیدا کرنیاں نے، ایک اپنے گھر چ بے پرواہ رہنا، اچھی بولو، 2.5 مرلے 5 مرلے کنال دی کوٹھی پا کے ہاتھ جی ریموٹ پھڑ کے جڑا مرضی رنڈی دا گانا لا لینا، مذاق راتاں جگتا لا لینا، تینوں کوئی ڈر نہیں۔ آ جڑی آیت ہے نا، یہ اپنے گھر جا کے لکھ، کیڑی؟ قالوا انا كنا قبل فی اہلنا مشفقین۔ بیڈ روم چ لکھ، بیٹھے جی کسے کاتب کو لکھا، اے بیٹھے نے پریس والے، انہاں کولوں کڈوا روزانہ تیری نظر پوے۔ انا کنا قبل فی اہلنا مشفقین۔ ڈر ڈر کے رہنا ہے یار، پتہ نہیں نتیجہ کی آؤٹ ہونا ہے۔ تو دوسری گل ہے، سارے بولو میں جمعہ ختم کراں، خوشی آوے تے کنوں پکارنا ہے، کمی آوے تے کنوں پکارنا ہے، سارے بولو سیلاب آوے تے کنوں پکارنا ہے، آفت آوے تے کنوں پکارنا ہے، پت نہ ملے تے پت لین لی کنوں پکارنا ہے، پت دے دے تے خوشی چ کنوں پکارنا ہے۔ کیوں؟ وہ بڑا وڈا با وفا ہے، وہ بڑا وڈا محسن ہے، وہ مل پان والا ہے، اور رحیم ذات ہے۔ لو جی ماشاءاللہ تبارک اللہ، اللہ دے فضل نال میں تانوں 28 آیتاں دا ترجمہ بھی سنایا، تفسیر بھی سنائی، اللہ قبول کر۔ اے او سورج ہے، جبیر بن مطعب نے میرا کلیجہ پھٹ چلا سی، میرا جگر اٹھتا سی، میرا ایمان نال دل پر گیا جدوں میں ایتاں سنیاں۔ اجے میں تانوں 28 سنائیاں نے، ایک رگو غالباً سنایا ہے۔ اللہ پاک دے حضور دعا ہے اللہ پاک سانو اپنی رحمت نال معاف فرما۔ بیت اللہ دیاں ماشاءاللہ رونقاں بحال ہو گئیاں نے، پورا مہینہ اللہ پاک دے کعبۃ اللہ دے سائے چ گزریا ہے، پورا مہینہ مدینہ رسول نبی پاک دے گوانڈ چ گزریا ہے۔ میں نا تانوں ایک دل دی گل دسنا، واپس آن دل کوئی نہیں سی کردا، تے دل چ ایک گل آندی سی یار جے نبی پاک اللہ پاک نے ایتھے جے نبی پاک دا گوانڈ دیتا ہے تے اللہ اوتھے بھی تے عطا کرے گے۔ اوے آندے جاندے رہیا کرو، آ جڑے 2 سال بھی نہیں نہ جاندے تسی اچھا نہیں کرتے، اچھا نہیں تسی کرتے، آندے جاندے رہیا کرو، سال چ 2-3 چکر نہیں تے ایک چکر تے لازمی لایا کرو، پیسہ بھی ودے گا۔ فرمایا جڑا بندہ بہتے عمرے کردا ہے نا، بہتے حج کردا ہے، اسی وہ کاروبار چ غربت بھی نہیں رہن دیندے، اسی وہ نامہ مال چ گناہ بھی نہیں رہن دیندے۔ اللہ تانوں حج نصیب فرمائے، اللہ تانوں عمرے نصیب فرمائے۔ یہ خطبہ بار بار لا کے سنو، 28 آیتاں دا ترجمہ یاد کرو، یاد کر کے پڑھو، دیکھو کتنا پیارا انہاں دا ترجمہ ہے۔ اللہ عمل دی توفیق نصیب فرمائے، اللہ ساڈے اندر 2 خوبیاں پیدا فرمائے کہ اسی اپنے گھر والیاں چ احتیاط نہ رہیے، ڈردے ڈردے رہیے یار کدے نتیجہ الٹ نہ نکلا ہے، تو جدوں بھی پکارنا ہے کنوں پکارنا ہے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔